وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعد۔ الحمد للہ علی نعمہ الظاہرۃ والباطنۃ قدیما وحدیثا، والصلاة والسلام علی نبیہ ورسولہ محمد وآلہ وصحبہ الذین ساروا فی نصرۃ دینہ سیرا حثیثا، وعلی أتباعهم الذين ورثوا علمهم العلماء ورثة الأنبياء، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل تعالوا أتل ما حرم ربكم عليكم ألا تشركوا به شيئا وبالوالدين إحسانا ولا تقتلوا أنفسكم من إملاق، نحن نرزقكم وإياهم ولا تقربوا الفواحش ما ظهر منها وما بطن، ولا تقتلوا النفس التي حرم الله إلا بالحق، ذلكم وصاكم به لعلكم تعقلون. ولا تقربوا مال اليتيم إلا بالتي هي أحسن حتى يبلغ أشده، وأوفوا الكيل والميزان بالقسط، لا نكلف نفس إلا وسعها، وإذا قلتم فاعدلوا ولو كان ذا قربى، وبعهد الله أوفوا، ذلكم وصاكم به لعلكم تذكرون. وأن هذا صراطي مستقيما فاتبعوه ولا تتبع السبل فتفرق
السبيل ذلكم وصاكم به لعلكم تتقون۔ کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے۔ کر غور تو ہاتھ دیاں انگلیاں تے ہر ایک وچ فرق ضرور ہے۔ ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر کوئی مجبور ہے۔ تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو، کوئی ترسے تن دیاں کپڑیاں تو، تے کوئی رج رج کے مغرور ہے۔ ایک گل نو یاد تو رکھے عابد، ہر ایک نے مرنا ضرور ہے۔ مختصر حمد و صلاۃ تو بعد میری اور تہاڈی مثال ایک ایسے مسافر کی طرح ہے جو ایک ایسے رستے تے چل رہا ہے کہ جنہوں رستے تے چلدیاں نہ منزل دا پتہ ہے، نہ رستے دے اندر آن والے موڑاں دا پتہ ہے، اور نہ رستے دے اندر آن والے خطرات دا پتہ ہے۔ ایسے مسافر واسطے ضروری ہے کہ ایک ایسا ہادی، ایسا رہبر اور کسی ایسے نو اپنا رہنما بنا لے جنہوں رستے دا پتہ ہوئے، رستے دے موجود تمام خطرات تو واقف ہوئے، اور اس رستے دی آخری منزل تو واقف ہوئے۔ اگر انج دا کوئی رہبر مل جائے گا تو فائدہ ہوئے گا کہ وہ آن والے ہر خطرات تو بچا کے بحفاظت مینوں اور تہانوں ساڈی منزل مقصود تے پہنچائے گا۔ یہ جڑا رستہ ہے، جس رستے تے اسی چل رہے ہاں، اس رستے دا نام صراط مستقیم ہے، اور اس رستے تے آن والے خطرات اور ڈاکو، اس ڈاکو دا نام شیطان ہے، اور اس رستے دی جڑی منزل ہے، اس منزل دا نام جنت ہے۔ اور جڑا راہبر سانو راہ دکھا رہا ہے، اس ہادی، اس راہبر دا نام ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ انہاں ساریاں چیزاں دا اگر تانوں ایک ایک کر کے تعارف کروایا جائے تو دے لئی بڑا وقت درکار ہے۔ میں تواڈے سامنے صرف دو چیزاں دا تعارف رکھنا ہے، ایک راہبر دا اور ایک رستے دا۔ راہبر دا نام ہے محمد الرسول اللہ، سارے پڑھ لو صلی اللہ علیہ وسلم۔ یہ ایسا راہبر ہے جڑا گارنٹی دیندا ہے، جڑا ضامن بندا ہے، جڑا باں کھڑی کر کے پوری کائنات وچوں کہندا میرے نال میرے مگر مگر ٹریاؤ، میں گارنٹی دینا میں تانوں سیدھا جنت چ لے جاؤں گا۔ سبحان اللہ۔
اللہ دی پوری زمین تے ایک گارنٹی کوئی اور نہیں دے سکدا تے جے کوئی گارنٹی دے تے او دے کولوں ساڈا پوچھنا بندا ہے بھی بھائی گارنٹی تو دے رہے ہیں پہلے اے دس بھی اس رستے دی آخری منزل تو ویکھی ہوئی ہے؟ اللہ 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 ماشاءاللہ ماشاءاللہ او جڑا مرضی ہوئے میں ماننا ہاں کہ گارنٹیاں دین والے بڑے آن گے میں بھی ماننا ہاں کہ بڑے بڑے روپ دھار کے آن گے اے راہی منزل رستے میں لٹ جائے نہ تیرا زاد سفر سیاد ہزاروں گھات میں ہیں اور دام بچھائے بیٹھے ہیں ہوشیار کہ تیری راہ جو ہے دشوار بھی ہے پرخار بھی ہے اس راہ میں کتنے اہل خرد دامن الجھائے بیٹھے ہیں جڑے راہ تے چل رہے ہیں تے بڑے بڑے ڈاکو پہ تے بڑے بڑے انداز نہ لٹن لئی آندے ایک ڈاکو ہوندا ہے جڑا ڈاکو بن کے آئے وہ ایڈا خطرناک نہیں ہوندا خطرناک ہوندا ہے جڑا ہووے ڈاکو تے بن کے محافظ آئے میں ایک حکایت پڑھی شیخ سعدی رحمت اللہ علیہ لکھ دینے ایک کبوتر تے کبوتری اڑدے جا رہے سن اڑدیاں وہ دو میں کسی بڑے خوبصورت باغ اندر بیٹھے کبوتر کہنے لگا آ کرما آڑیے تھے بھئیے چٹ بڑا پیارا باغ ہے گلشن بڑا پیارا ہے پھل آور پھول آور وہ ایک درخت ہوتے بیٹھ درخت تے دو میں بیٹھے گلا کر رہے سن کے تھلے ایک ایسا شخص آیا کہ جدی ایڈی ایڈی داڑھی ہوئے سر تے ٹوپی ہوئے چنگا جناب لمحہ سارا چوڑا پایا ہو تے کبوتری کبوتر نو کہیں دی یہ بھی آپا نا یہ تھوڑ جائیے انہیں آیا کیوں انہیں آیا بھی آپ جڑا تھلے آیا وہ نہ بھی شکار کر لے انہیں آیا کمڑیاں میں پلی جائے تو مولوی صاحب نے یہ تے بزرگ نے یہ بلائیں جی کر دے نے یہ نہیں ہے جی کر دے بندہ اتھوں آ کے مار کھاندہ ہے یہ تے بزرگ نے یہ تے ویخ تے صحیح نہ دی داڑھی تے ویخ نہ تے سر تے ٹوپی تے ویخ ہوتی لمبی داڑھی نہیں جڑی سر تے ٹوپی چاڑی پھر دے تے ٹوپی تے داڑھی دو میں رڑ کے اینی لمائی نہیں جڑا لمبا جبا پائی پھر دے تے ویخ تے صحیح بھلا انج کر دے وہ ہجے وہ بیچارہ کبوتر صفائیاں دیندہ ہی پیاسی تو انہیں جناب چوڑی تے تھلوں کڈیا انہیں ترکش تیر پا کے ٹھا ماریا کبوتری تے پہلے چکنی بیٹھی سی اڑ گئی تے کبوتر نو لگا وہ تھلے ڈگ پیا حتیٰ کہ انہیں پکڑ لے شکار کبوتری نے عدالت اندر کیس کر دیتا قاضی صاحب دے سامنے پیش ہو گئی قاضی صاحب نے بلا لیا شکاری نے بھی بلا لیا کبوتری نے بھی بلا لیا انہوں نے پوچھا ہاں بھائی کبوتری یہ خیر ہے انہیں خیر میرا جیون ساتھی مار دیتا سو انہیں ہاں بھائی تو دس شکاریا تو یہ کی کیتا انہیں جی کرنا کی قرآن چ لکھیا شکار جائز میں غلط کیتا تو دسو جائز کم کیتا نجائز سے نہیں نہ کیتا جائز شکار کیتا جا سکتا ہے انہیں آپ کبوتری نے آکھیا قاضی صاحب میں عدالت اندر کیس اس گلدہ نہیں کیتا کہ انہیں شکار کیتا ہے شکار جائز اللہ نے بنایا سانو ٹھیک ہے اسی ماننے ہاں جو مالک جتھے رکھے اسی راضی ہاں میں کیس اس گل دا کیتا ہے جے اے شکاری سی تینوں شکاری دے روپ وچ آنا چاہیے اے آیا کی بن کے تے جے دا نے شکار کیتا وہ سمجھدا کی سی وہ تے ایدیاں تعریفاں پیا کردا سی جس ویلے انہیں انہوں تیر ماریا ادو تے او دی زبان تے ترانہ ہی دے سن جس ویلے انہیں یہ جسم چو خون کڈیا ہو دے تو اس وقت نہ ہی دا لیندہ پیازی میں انہوں دکھ اس گل دائے جے شکاری ہے تے شکاری دے روپ چاہے جے ڈاکو ہے تے ڈاکو دے روپ چاہے جے مجرم ہے تے مجرم دے روپ چاہے
لیکن میرے محترم بھائیو جڑے رستے تے اسی جا رہے ہیں رستہ جدائے ہوئے گا ڈاکو لیکن ڈاکو بن کے آئے گا نہیں وہ دی شروع تو عادت انہیں جدو میری تواڈی والدہ محترمہ تے والد محترم نو جناب اتھے گلاں کیتیاں سن ادوں بھی وہ ڈاکو بن کے نہیں سی آیا ادوں بھی وہ قسماں چکن والا تے بڑا کو عجیب شے بن گیا اس واسطے میرے محترم بھائیو بڑے آن گے نہ داڑھی تے جانا ہے نہ وہ دی لمبی ساری کار تے جانا ہے نہ بڑی ساری پگڑی تے جانا ہے وہ نہ ہوئے تانوں کار دی ڈگی چ بند کر کے لے جائے وہ نہ ہوئے تانوں آپ دی پگ دے وڑاں چ ولیٹ کے لے جائے وہ نہ ہوئے تانوں اپنے حسن دا لشکارہ بخا کے ایمان عزت دولت لٹ کے لے جائے سدھی تے صاف گل ہے جڑا کہے میں راہبر ہاں تہاڈا میرے لگو مگر میں تانوں لے کے جانا انہوں ایکو ہی سوال کرنا پراوا جس منزل تے اسی جانا ہے وہ ویکھیے کہ کوئی نہ اللہ میں اللہ دی قسم چک کے کہنا دنیا تے کوئی بھی نہیں کہہ سکتا بے شک اے ضرور دعویٰ کرنگے کہ میں راہبر بڑھن لئی تیار ہاں لیکن اے کوئی بھی نہیں کہہ سکتا کہ میں وہ منزل ویکھیے اللہ دی زمین تے اگر اے دعویٰ کرے گا تو ایکو کرے گا او کرے گا جدی شان اللہ مقام اللہ عظمت اللہ سیرت اللہ صورت اللہ مرتبہ اللہ بلندی اللہ آنا اللہ جانا اللہ رونا اللہ مسکرانا اللہ فجر اللہ ظہر اللہ مغرب اللہ عشاء اللہ تہجد اللہ نوافل اللہ فرائض اللہ جلوت اللہ خلوت اللہ ظاہر اللہ باطن اللہ او کوئی دعویٰ کرے گا اور اس ہادی و رہبر و رہنما دا نام محمد الرسول اللہ نعرہ تکبیر رہبر و رہنما رہبر و رہنما حضرت مولانا قاری بنیامین احمد صاحب اللہ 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 ایکو ہادی انجدہ ایکو رہبر انجدہ جڑا دعویٰ پیا کردہ کی دعویٰ کردہ فرمایا قل اننی ہدانی ربی الى صراط مستقیم فرمایا مینوں پتہ ہے رستے دا میں ہر ٹرن جاننا ہر یو ٹرن جاننا رستے جمدران والیاں پک ڈنڈیاں نو جاننا رستے جمدران والے ڈاکواں تو واقف ہاں میں توڑ جا کے ویکھیا جنت دے وچ گیا واں توڑ گیا واں خواب اندر نہیں گیا ڈائریکٹ گیا واں کتھے لکھیا ہے فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير اللہ اللہ عرض کی تی سونے نو جبریل آکے اٹھو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لی درتے ہے برا کے آیا مہاراں بڑھن لئی غلام آ گیا ہے او جائک ساچ پہنچے آقا ہمارے جائک ساچ پہنچے ہاتھی ہمارے کھڑے سن نبی انتظاری جزارے تنبیاں نو اعلان جبریل کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے اللہ کو اکبر اللہ توجہ کرنا فرمایا کائنات دے لوگوں میرے
مگر لگ جاؤ مینوں راہ دا پتہ ہے مینوں رستے دا پتہ ہے صحیح حدیث اندر آندا ہے راوی بیان کردا ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نماز پڑھا کے تے مسجد دے وچ تشریف فرما سن اللہ دے محبوب پیغمبر نے اپنے صحابہ نو اپنے کول بلایا پر میں ذرا میرے نیڑے نیڑے آ جو صحابہ نیڑے نیڑے آ گئے اللہ دے پیغمبر نے زمین تے خط بنایا انج لکیر کھینچی میرے پیغمبر نے سیدھی پھر میرے پیغمبر نے کچھ ادھر لکیراں بنا دیتیاں کچھ میرے پیغمبر نے لکیراں ادھر بنا دیتیاں کچھ ادھر نو خط کھینچ دیتے کوئی ادھر نو کھینچ دیتے کچھ یمین وال کچھ یسار وال تے پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے او جڑا درمیان دے وچ خط ہے او جڑا درمیان دے وچ رستہ ہے او جڑا درمیان دے وچ لیک بنی ہے نا میرے پیغمبر نے دے تے ہاتھ رکھیا ہاتھ رکھ کے فرمایا وَأَنَّ هَذَا صِرَاطِي مُسْتَقِيمًا فَاتَّبِعُوهُ وَلَا تَتَّبِعِ السُّبُلَ فَتَفَرَّقَ بِكُمْ عَنْ سَبِيلِهِ ذَلِكُمْ وَصَّاكُمْ بِهِ لَعَلَّكُمْ تَتَّقُونَ میرا رستہ ہے آ جڑی ایک جا رہی ہے نا ایک رستہ اے میرا ہے تے جڑیاں ادھر جا رہی ہیں میرا رستہ نہیں ہے ہرے کدھر جاندا ہے ہرے کدھر جاندا ہے اے جدھر مرضی جاوے جڑے پاسے جانا نہیں اور راہ بھی پوچھنا نہیں پوچھنا اسی کملی والے دے مگر مگر جانے اللہ دے پیغمبر دے پیچھے پیچھے جانے اللہ تعالیٰ نے خود آکھیا قرآن پاک اندر فرمایا کل میرے پیغمبر اعلان کر کے کہہ دیو نا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اتباع کے نو کیا جاتا ہے اتنے جدو کوئی اٹھنی بچہ جنم دے دیگے نا تے پھر جی میں اگے کے ٹر دیگے نا او دا بچہ مگر او دے پیچھے پیچھے ٹردا ہے او دے پیچھے پیچھے ٹرن نو اتباع کیا جاتا ہے یعنی جدھر جدھر ماں جاندی ہے وہ بچہ بھی مگر جاندا ہے جدھر جدھر اٹھنی جاندی ہے وہ بھی مگر جاندا ہے فتابعونی میرے مگر چلنا ہے فتابعونی میں تواڈے اگے لگاں گا تسی میرے پیچھے لگو گے جتھے بیٹھ جاواں بیٹھ جایا جے جتھے اٹھ جایا جے جتھے روک دیواں روک جایا جے جتھے چلا دیواں چل جایا جے آج میرا اختلاف کیا ہے آج لوگ مجھ سے نفرت کیوں کرتے ہیں آج لوگ مجھے بہابی کے دانے کیوں دیتے ہیں آج لوگ میرے اوپر فتوے کیوں لگاتے ہیں صرف میری کمزوری یہ ہے میں وفا کرتا ہوں کالی کملی والے کے ساتھ میرا عقیدہ یہ ہے میرا منہج یہ ہے میری دعوت یہ ہے میرا پیغام یہ ہے میرا اصول یہ ہے میرا طریقہ یہ ہے میرا سلیقہ یہ ہے میرا منہج یہ ہے سب اپنی جگہ پر عزت والے میں تمام بزرگوں کی عزت کروں گا میں تمام کا احترام کروں گا میں تمام کے ساتھ محبت سے پیش آؤں گا لیکن جب بات پوچھنے کی آئے گی تو پوچھوں گا صرف ایک سے جس کا نام محمد رسول اللہ ہے کیونکہ میرا عقیدہ یہ ہے بڑی سارے تھلے پیر سارے تھلے رہبر سارے تھلے مرشد سارے تھلے جج سارے تھلے وکیل سارے تھلے اور کائنات کے لوگوں ستے زمین تھلے ستے آسمان تھلے ستے زمین دیا مخلوقہ تھلے ستے آسمان دیا مخلوقہ تھلے سب کو اچھا کر رب تو بات کو کھڑا ہے کہ محمد رسول اللہ کھڑا ہے اللہ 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 جتھے کملی والا ہے اتھے کو دوجہ ہو سکتا بولو لکھ دنیا وچ سونے ہو سن جاگ رہے ہو کہ ستے پے ہو روٹی روٹی کھا کے آئے ہو کہ کھوا دی تکبیر
हुण वो भी चुप हो गई, तुसीं भी चुप हो गए हैं। उन्हां दी मेहरबानी है, चुप हो गई तो तुहाडी मेहरबानी, तुसीं बोलो अल्लाह अल्लाह अल्लाह। लख दुनिया विच सोहणे हुसन पर सब दे उदे तू थल्ले। लख दुनिया विच सोहणे हुसन पर सब दे उदे तू थल्ले। नदियां बीचों ओंदी लोको, नबियां बीचों ओंदी लोको, हो गई बल्ले बल्ले बोलो अल्लाहुम्मा सल्ले अला सय्यदना। पढ़ो हाँ हिलदे बड़ा, पढ़दे पुढ़दे कोई नहीं। अल्लाहुम्मा सल्ले अला सय्यदना मुहम्मदिन। खोल के कुरान देख शान मेरे पीर दा, खोल के कुरान देख शान में। मैनू बड़ा दुख हुंदा है जदों कोई ये कहंदा भाभी ओ तुसी गुस्ताख जे, तुसी कमली वाले नू मनदे नहीं जे। ओए अल्लाह दे बंदिया हाथ बन के पुछना वा, मैनू ते कोई दिसदा ही कोई नहीं, मैनू ते कोई नजर ही नहीं आंदा। जब मैं किसी वाल निस्बत जोड़ा तो मैनू गोली मार दे। जब मैं अपनी नमाज नू नमाज मुहम्मदी तो इलावा कोई होर नमाज आखा, मैनू किले ते दार सिख दे चौक अंदर खिलार के फांसी चढ़ा दे। मैं नमाज अंदर मुहम्मदी, मैं सजदी अंदर मुहम्मदी, मैं तरीकी अंदर मुहम्मदी, मैं मनहज अंदर मुहम्मदी, मैं अकीदी अंदर मुहम्मदी, मैं सीरत अंदर मुहम्मदी, मैं सूरत अंदर मुहम्मदी, मैं हदीस को मनन अंदर मुहम्मदी। मैं सारियां दी इज्जत करना हाँ, लेकर अपने काबा दी कसम मैं जीवा ते मुहम्मदी बन के, मैं मरा ते मुहम्मदी बन के, कयामत वाले दिन मैं उठागा ते मुहम्मदी बन के उठा। एक मेरे ते रहम करो, मैंने बंदा ही रहन दियो। अल्लाह माशाअल्लाह, तो अल्लाह ताला कारी साहब जुजा दे। अल्लाह अल्लाह अल्लाह। खोल के कुरान देख शान मेरे पीर दा। ओए खोल के कुरान देख शान मेरे पीर दा, शान मेरे पीर दा। नबियां दी लड़ी विचों मोती जे मौलाना तनवीर कमर साहब, नबियां दी लड़ी विचों मोती जे अखीर दा। एक दफा मैंने कोल जुमा पढ़ाया तो इन्हें मैंने मच्छी खवाई ना, दोबारा नहीं इन्हें जुमा रखा भी कितने मच्छी खवानी पे। अल्लाह खोल के कुरान, ये सिर्फ इत्थों दियां गल्लां ने। खोल के कुरान देख शान मेरे पीर दा। नबियां दी लड़ी विचों मोती जे अखीर दा। जे दियां गल्लां असीं कर दे, जे दियां गल्लां असीं कर दे, ओ मेरे मदनी सरकार। अल्लाहुम्मा सल्ले अला सय्यदना मुहम्मदिन। अल्लाहुम्मा सल्ले अला सय्यदना मुहम्मदिन। अल्लाहु अकबर। अल्लाह तवज्जो करना हज़रात तेजी वकार गौर कर दे जाना दराओ। नबी पाक साडे रहबर, नबी पाक साडे रहनुमा, नबी पाक साडे हादी, नबी पाक साडे लीडर, नबी पाक साडे कायद, नबी पाक साडे मुर्शद, नबी पाक साडे पीर। अल्लाह दे पैगंबर अगे अगे, असी पीछे पीछे, अगे नहीं लगना नबी पाक दी जात दे पाक को। मेरे नबी दे यारा को सबक सानू मिलिया ते मिलिया। एक दिन जनाब उमर रज़ी अल्लाह तआला अन्हु और सैयदना हज़रत इब्न उमर रज़ी अल्लाह तआला अन्हु बाकी सहाबा भी सफर करते प्यारे।
سیدنا حضرت ابن عمر رضی اللہ تعالیٰ دی سواری نبی پاک دی سواری تو اگے لگے لگی نا تے حضرت عمر فرما تیرے پتر گل سن لے اپنی سواری نو پیچھے کر لے تیری سواری کملی والے دی سواری تو اگے نہیں جانی چاہیے اللہ دے پیغمبر تو تیری سواری اگے نہ لگ جائے پیچھے کر اپنی سواری نو مینوں صحابہ کوئی سبق ملدا ہے کملی والے تو اگے نہیں جانا جتھے دو کیتیاں دو کران گے جتھے تین کیتیاں تین کران گے جتھے جتھے رفع دین کیتا اوتھے اوتھے کران گے جویں جویں کیتا اوویں کران گے اللہ اللہ رکوع جان لگیاں کران گے رکوع تو اٹھن لگیاں کران گے رات دے سی وقار پھر جناب دو رکعتاں تو بعد کران گے جویں جویں نبی پاک نے کیتا کران گے آمین آکھی آمین آکھاں گے کندھے نہ کندھا ملایا کندھے نہ کندھا ملاواں گے پیر نہ پیر ملایا پیر نہ پیر ملاواں گے سینے سے ہاتھ بننے سینے سے ہاتھ بننا گے اللہ دی قسم میرے کوئی اختلاف نہیں اپنے بریلوی بھائیاں نال میرے کوئی اختلاف نہیں اپنے دیوبندی بھائیاں نال میرے پیر نے دیوبندی بھی میرے پیر نے بریلوی بھی میں سب دی عزت کرنا سب دا احترام کرنا میں سینے سے ہاتھ بننا میرے بریلوی بھائیو تسی ناراض کیوں ہوندے ہو میں جناب آمین جی آکھاں تسی ناراض کاتوں ہوندے ہو میں پیر نال پیر ملاواں تسی ناراض کاتوں ہوندے ہو یا تے میں اپنی گل کردا پیا ہوں تے پھر گئے میرے کولوں پوچھو تے صحیح آ کے میرے کولوں سوال تے کروا کے میں کیوں کرنا وا میں کملی والے دی ادا سمجھ کے کرنا وا میں نبی دا طریقہ سمجھ کے کرنا وا اور کہا کرنا وا پوچھو پوچھو چھوٹے دے بچے کولوں پوچھ لونا نکا جا بچہ ہووے میرا اونوں کھڑا کر اونوں سوال کر پتر ایک گل دسنا رفع دین کیوں کرنا وہ نہیں کہے گا قاری بنیامین کر دے نے تا کرنا چیمہ صاحب کر دے نے تا کرنا نقوی صاحب کر دے نے تا کرنا روانی صاحب کر دے نے تا کرنا یزدانی صاحب کر دے سن تا کرنا علامہ صاحب کر دے سن تا کرنا خدمی صاحب کر دے سن تا کرنا سودمی صاحب کر دے سن تا کرنا نا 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 چھوٹا جب بچہ بھی الگ ملان کہے گا میں رفع دین تا کرنا کیونکہ مکی مدنی سرکار کریا کر دے سن روڑا کہتا ہے یار میں اپنی گل کرا تے میرے نہ ناراض ہو میں تے گل کالی کملی والی سرکار دی کر دی اللہ اللہ میں قربان جاوا توجہ کرنا خضرات تے سی وقار انشاءاللہ ایک گلا ساڈے کام آ جائے آقا دیاں جننے اپنائیاں سنتا وہ جنت وچ آقا دے او نال ہوے گا دیاں جنیت دائیاں سنتا وہ جنت وچ آقا دے او نال ہوے گا ساتھ جنوں سونے دا نصیب ہو گیا بڑایو دا رتبہ کمال ہوے گا سنت رسول نال پیار کر لے سنت رسول نال پیار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے کوثر دا جام تینوں ملے پین نو کوثر دا جام تینوں ملے پین نو پلان والا آمنہ دا لال ہوے گا اللہ کو اکبر اللہ توجہ کرنا نبی پاک گے گیتے آپا سارے بولو آپا سارے پیچھے پیچھے اچھا ہن میں تو ایک مثال دے بندہ کسی دریا تو لنگے نا تواڈے نیڑے دریا تے کوئی نہیں میرے خیال کہ ہے گا کوئی نہیں ہے گا ساڈے نیڑے ہے نہیں دریا دریا راوی ساڈے کول ہے اسی ویکھیا دریا دے وچ جدوں بندے کئی انج دے بندے بھی ویکھے نے کہ وہ دریا چ پانی بھی ہوندا تے پھر بھی لنگ جاندا ہے پانی ہوندا ہے پھر بھی لنگ جاندا او میں پوچھا بھی یہ کی وہ کہندے نے جی روز لنگ دے نے انہاں نوں پتہ ہوندا ہے بھی اے جڑی جگہ نے ایتھے پانی تھوڑا ہے یا ایتھے ریت تھلے زیادہ ہو لنگ جاندے ہن فرض کرو ایک بندہ تواڈے علاقے جو گیا ہوئے دریائے راوی ال انہیں دریائے راوی کراس کرنا ہوئے کشتی کوئی نہیں کوئی سامان نہیں کیویں لنگنا تو ایتھے کھڑا پریشان ایتھے ایک بندہ ہوندا ہے وہ کہندا بھی یار تو کدھر جانو نے ہج میں پار جانا
انہیں بھی چیلنج کر مینوں رستے دا پتہ ہے میں تو کئی باری لنگدا رہی نا تو میرے مگر لگ جا تے میں تیرے جناب نا پیچھے پیچھے تو میرے لگاویں تے آپ پار لگ جا انہیں ہن کی کیتا ہن اگے لگ گیا چونکہ وہ روز لنگدا سی وہ اگے لو تردا جا رہا ہے یہ جڑا بیلی اتھوں گیا ہے نا مگر ٹردا جا رہا ہے تے ایویں سفر رہ گیا تھوڑا جا جتوں سجے ہو جائے جتوں کھبے ہو جائے اللہ اکبر اللہ توجہ کرنا حضرات تیزی وقار غور کر دے جانا اینڈ تے سناواں گا ٹھیک ہے توجہ تسی آکھے خیر یہ بھی مسئلہ ہی ہے کوئی اللہ اکبر وہ ہن جا رہا اون ویکھدا اون فالو کردا جا رہا وہ ادھر جاندا وہ بھی ادھر جاندا ہے بھی تے ایویں سمجھ لو بھی جنہ سفر ہے نا اج میں دیوار مسجد دی اینا کو سفر رہ گیا تے یکدم جڑا بندہ ٹریا جاندا سی انج مڑ پیا تے کہندا یار چنگا بندہ ہے آؤ کیڑا سفر ہے دو چھاڑا مارو بندہ پہنچ جاندا انج جاندا ہے اینے جنی دن وڑ کے جانا تے میں دا ودہ سیدھا ٹپ جانا ہیں اونے کی کیتا اونے ماری چھال تے چھال ماری تے سیدھا گڑم سیدھا ڈب گیا سیدھا بیچ ڈب گیا جدوں اپنے رائی نو بندہ چھڑ دے اپنے رہبر نو چھڑ دے اپنے لیڈر نو چھڑ دے اپنے مرشد نو ٹھب جائے پھر بندہ پار نہیں جاندا پھر بندہ ڈب جاندا ہے پھر بندہ توڑ نہیں جاندا حضرات تیزی وقار رہبر نو نہ چھڈو مرشد نو نہ چھڈو کالی کملی والے نو نہ چھڈو آمینہ دے در یتیم دا پلہ نہ چھڈو آمینہ دے در یتیم دا ساتھ نہ چھڈو کملی والا جدھر جاوے ادھر جاؤ جتھے بٹھائے بہ جا جتھے لگا دے لگ جا جتھوں اٹھائے اٹھ جا جو کرے انج کریا کر جو کملی والا نہ کرے انج نہ کریا کر جتھے سونا ہساوے ہس لے جتھے سونا چپ کرائے چپ کر جا اللہ دی قسم چک کے کہنا وا کملی والا اگے تو پیچھے انج کر کے ٹرنا تیرا کام ہے تیرے جنت الفردوس اندر پہنچانا آمینہ دے دو یتیم دا کام ہے اللہ دے فضل نال جائیں گا کملی والے دے مگر جائیں گا اللہ منو کتے یاد ہے حضرت مولانا علی محمد سمسام رحمت اللہ علیہ فرمایا قد سن محمد پکام دا چلا جا محمد صلی اللہ علیہ وسلم محمد پکام دا چلا جا ایکھو گیت سمسام گاندا چلا جا محمد یہ دا سارا ٹائم پکا کر دے پہ محمد اچھا توڑا سائی محمد پکام دا چلا جا ایکھو گیت سمسام گاندا چلا جا محمد مسلمان بن جا مسلمان ہو جا مسلمان بن اگلے دن میں نے کہا ایک واٹس ایپ گروپ بنایا جس میں سوال ہے یہ جو آپ اہل حدیث کہلواتے ہو اپنے آپ کو اہل حدیث کہلوانا کوئی ضروری ہے میں نے آکھا یار گل سن سیدھی گل ہے بندہ قرآن تے صحیح حدیث سے عمل کرے تو آج تو بعد قرآن تے حدیث سے عمل کرنا ہے تو کہنا بھائی جو قرآن آکھے میں او مننا ہے جو صحیح حدیث کہن میں او مننا ہے اور میں کسی دی گل نہیں مننا تے لوکاں تینوں آپ ہی کہن لگ جانا ہے لوکاں تینوں آپ ہی اسی ہیں اسی کدوں کو آنے ہیں لوگ سانوں آپ ہی کہیں دے رہے ہیں اللہ تسی تجربہ کر لیا اور میں نہیں تو گل لگے میں ہی سنائی مولانا منظور صاحب فرما دے نے بلکہ نہیں مولانا منظور صاحب میرے ایک دوست نے وہ ملتان دے وہ کہنے لگا بھی نا اتھے ایک بابا بیٹھا ہوئے انہیں وہ توتا جا رکھیا ہوئے تے او جناب فال جا کڈے پتہ نہیں کی کر دیں بندہ انج جان تے ہاتھ انہوں پھڑانا تو انج ویکھ کے دسے بھی انج تیریاں انیاں شادیاں ہون گیاں اینے تیرے بچے ہون گے تینوں اینی وری بڈھی کو کٹ پے گی وہ ویکھ سارا کچھ وہ کہندا میں بابا تینوں دا نا شٹلی جا شغل ویکھدا رہے آکھ کے ممی ہاتھ چڈایا اگے میں ہاتھ اگے کیتا میں بابا جی میں تہاڈے کولوں آپ دا فیوچر نہیں پوچھنا مستقبل نہیں پوچھنا بھی میرے ویاہ کنے ہون گے کی ہوئے گا میں نہیں پوچھنا میں تہاڈے کولے پوچھنا بھی تسی دسو میرا نام کی ہے بس ہاتھ میرا تہاڈے ہاتھ دے وچ میں بندہ تہاڈے سامنے کل پرسوں دیاں گلاں کادیاں میں تہاڈے سامنے بیٹھا دسو میرا نام کی
تو ہس کے کہندا بھابی بھابی کہندا تیرا نام بھابی سیدھا نا تسی یقین کرو تجربہ کر لو کسی جگہ تے بیٹھ جاؤ تسی آکھو یار اللہ دے ولی اپنی جگہ تے نے میں صرف قرآن حدیث نو ماننا لوکاں تانوں آپ ہی بھابی کہندے اور میرے ویرو یا لوگ سانو آپ ہی کہندے نے اللہ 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 میں قربان جاواں مسلمان بن جا مسلمان ہو جا مسلمان بن جا مسلمان ہو جا نبی جی دی سنت تو قربان ہو جا تے بدعت دے سر خاک تے بدعت دے سر خاک پاندا چلا جا محمد محمد پکاندا چلا جا اے خو گیت سم سم گاندا چلا جا محمد محمد اللہ اللہ صلی اللہ علیہ وسلم کروڑوں بار درود و سلام نبی پاک دی ذات پاک دے حضرات دی وقار توجہ کرنا غور کرتے جانا راہبر نو چھڈنا نہیں راہبر نو چھڈنا نہیں اگلی گل سن لو نہ راہبر نو چھڈنا ہے نہ راہبر بدلنا ہے نہ راہبر نو چھڈنا ہے نہ راہبر بدلنا ہے کیوں نہیں بدلنا کیونکہ کسی اور نو جنت دے رستے دا پتا کوئی نہیں پتا کو نو پتا جنت ویکھی کون ہے اس واسطے ویر جی اسا کوئی نہیں مرشد وٹانا اسا کوئی نہیں پیر وٹانا اسا کوئی نہیں راہبر وٹانا تیرے ویر تیرے پیر تینوں مبارک ہون تیریاں سرکاراں تینوں مبارک ہون تیریاں گدیاں تینوں مبارک ہون انہاں دی عزت میں کرنا وا لیکن میں نہیں پیر بدلنا تے میں نہیں بٹانا تے نہ میں کو ہور لے کے آنا سبھی کوئی کافی ہے محمد رسول اللہ اور کتے یاد آئے مولا علی مولا علی مولا علی رضی اللہ تعالی فرمایا کر دے سن اللہ اکبر رضینا بقسمت الجبار فینا رضینا والی جی کمالا کر دیا تسی رضینا بقسمت الجبار فینا اللہ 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 میں قربان جاواں تے انہاں گلاں دا ترجمہ پھر شیخ القرآن کریا کردے سن رحمت اللہ علیہ کیا کیا کردے سن وہ سو بار اسیاں راضی سو بار اسیاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آیا سرور دعا جہانا لوکاں دی دولت مکدی آخر نو مک جاوے ساڈی دولت پاک محمد اللہ نال ملاوے لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں تے گائیں اسی گھرانو لے کر جائے حوض کو سردا سائیں اللہ اکبر اللہ فرمایا کائنات دے لوگو اننی ہدانی ربی الى صراط مستقیم میں میرے رب نے رستہ دکھا دیتا ہے میں میرے رب نے ہدایت والا رستہ دکھا دیتا ہے اس رستے دا نام صراط مستقیم ہے میرے مگر ٹرے آؤ نہ میرے پیچھے لگے آؤ نہ میں تو سیدھا اس رستے تے لے کر کے جاواں گا اس رستے دا نام صراط مستقیم ہے اللہ اکبر صراط مستقیم کنا چیزاں دا نام ہے وقت تھوڑا ہے تے گلاں بڑیاں زیادہ نے اللہ تے دی وقار صراط مستقیم 9 چیزاں دا نام ہے کنا چیزاں بولو کچھ چیز نہیں بولو 9 چیزاں دا نام کتنی 9 چیزاں قل تعالوا اتل ما حرم ربکم علیکم اللہ تشرکوا به شیئا اللہ تشرکوا به شیئا صراط مستقیم دی پہلی سیڑھی دا نام ہے اللہ دی ذات نال شرک نہیں کرنا اللہ دے نال کسی نو شریک نہیں ٹھہرانا مشکل کشا اللہ تے ہے بھی کرنا حاجت روا اللہ تے ہے بھی کرنا بگڑیاں بنان والا اللہ تے
تے ہے بھی کلا جناب بیٹے تے بیٹیاں دن والا اللہ ہے بھی کلا پوری کائنات دا خالق تے مالک اللہ ہے بھی کلا سجدہ او دے نام دا رکوع او دے نام دا نظر دے نیاز دے نام دی مدد دا نعرہ او دے نام دا استخاصے دا نعرہ او دے نام دا سارے کٹانا تے رب واسطے گج کے بولو سر جھکانا تے رب واسطے رب واسطے اللہ تشرکو بھی شیئا اگے کیے والدین احسانا اللہ صراط مستقیم دی دوسری سیڑھی اپنے بڑھے ماں داد کریا کر اپنی بڑھی ماں داد کریا کر اپنے بڑھے باپ داد کریا کر اللہ دی قسم ہے حدیث پاک اندر آندا ہے ابو داؤد شریف دی صحیح روایت ہے میرے نبی پاک فرماندے نے ان من جلال اللہ تعالی ان من جلال اللہ تعالی ان من جلال اللہ تعالی فرمایا کائنات دے لوگو دنیا دے لوگو سن لو اکرام ذی شیبہ فرمایا میں جدو حدیث پڑھی نا اللہ دی قسم میں حدیث دی کتاب رکھ کے تے کنی دیر بے کے سوچدا رہے یار ایڈی شان کیا کیا فرمایا کسے سفید والا والے مسلمان بندے دی عزت کرنا انجے جمیں اللہ دی عزت کرنا ہے ابو داؤد شریف کی صحیح روایت ہے جس کے بال سفید ہو جائیں حالت اسلام میں اکرام ذی شیبت المسلم اس کی عزت یوں ہے اللہ کے وقار اللہ کے جلال میں سے ہے وہ کوئی عام بابا جدی داڑھی تے سر دیوار سفید ہو جان مسلمان ہوئے او دی عزت کرن دا اللہ حکم دیندا ہے تو سکے پیو دی عزت نہیں کردا تو اپنے پیو دا احترام نہیں کردا اللہ کو اکبر اللہ سواب تے ویر جی اللہ صراط مستقیم اس چیز دا نام ہے اپنے ماں باپ دا کریا کر کہ دیدار سنگھ دے باسیا آج ایک گل میں تینوں دس جاواں اگر تو اپنے ماں باپ دی عزت کرے گا زمانہ تیری عزت کرے گا اگر تو اپنے ماں باپ دا ادب کرے گا زمانہ تیرا ادب کرے گا ماں کو جھوٹا بھی ہوئے تو نہ جھوٹا نہ کیے ماں باپ غلط ہوئے تے ماں باپ نو غلط نہ کیے ماں باپ دی بے ادبی نہ کیجئے ماں باپ دی گستاخی نہ کیجئے اے باپ سیرا دیتا جن ہندے اتے ویر مرن کنڈ خالی ماں باج محمد بخشا کون کرے رکھوالی وبالوالدین احسانا ولا تقتلوا اولادکم من املاق نحن نرزقکم وإیاہم صراط مستقیم ہے کہ اپنی اولاد دا قتل نہ کریا کرو 4 مہینے گزر گئے الٹرا ساؤنڈ کروایا پتہ لگا ہے تے بچی ہے بچیاں آگے ساڑھے کل 3 نے لہذا میاں بی بی نے مشورہ کیتا مشورہ کر کے جی ڈاکٹر صاحب نو کہیں دینے لو جی ڈی این سی کر دے ہونا سانو بچی نہیں چاہی دی ایدہ نام قتل اولاد دا قتل کرنا اپنیاں بیٹیاں دا قتل نہ کرو اپنے بیٹیاں دا قتل نہ کرو اے جڑا آخری مہینہ گزریا ہے نا یعنی دسمبر دا یہ 4 تاریخوں ضلع قصور دے اندر ایک بدبخت باپ نے اپنے 5 بچیاں نو چوک کے تے نہر وچ سٹ دیتا ہے 5 بچے بیچارے تڑپ دے مر گیا نے کس ڈر تو مار دی اولاد نو نحنو نرزقکم وإیاہم اللہ فرماندے نے وڈیا نڈیا کھاواں تو کدو دیاں ذمہ داریاں چک لیاں نے روٹیاں دیاں جدو روٹیاں دیاں ذمہ داریاں ساڈیاں نے پھر تو قتل کرنا تے کیوں کرنا ہے پھر تو گلے گھٹنا تے کیوں گھٹنا ہے جے اج تک تو نہیں بھوکا مریا تے تیرے بچیاں نو بھی اسی بھوکا نہیں مرن دے دے جے پنچھی اڑ دے بھوکے نہیں مرے تے تو کیویں بھوکا مرے گا جے کیڑے پلاں وچ بھوکے نہیں مرے تے تو کیویں مرے گا جے جنگلاں دے درندے بھوکے نہیں مرے تے تو کیویں بھوکا مرے گا جاؤ جاؤ نیمر رپورٹ دے مطابق اللہ دی زمین تے کئی انج دے درندے نے جنہاں نو زندہ رہن واسطے ایک دن اندر
मन मन गोश्त चाहिए रब मन मन उन्होंने भी तो खिलाई जाता है ते दस ना रब तेरे बच्चियां नहीं खिलाएगा जो तू अपने बच्चियां का कत्ल करना है जेड़ा अपने बच्चियां का कत्ल करदा है वो सिराते मुस्तकीम तो हट जाता है अगे की फरमाया वला तक़रबुल फ़वाहिशा मा ज़हरा मिनहा व मा बतन बुराई दे करीब नहीं जाना ना ज़ाहरी तौर ते ना बातनी तौर ते कोई बेखुदा वे फिर भी बुराई नहीं करनी कोई ना बेखुदा वे फिर भी बुराई नहीं करनी और जबाना तू सोना बनया फिरना है माड़े जे तेरे रुखसार सुरख हो गए ने ते तू को फन्ने खा बनया फिरना है कितना सोना है तू और तू खाक सोना है आ तेनू सोना बखावा जेदा ज़ाहिर भी सोना जेदा बातन भी सोना एदा नाम की है जनाब यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दरवाजा बंद कमरा बंद कुंडा बंद ताला बंद इमारत बंद अंदर दो जाता एक जुलेखा ते एक यूसुफ है जुलेखा की कहती है हई तलक मेरे वल तक हई तलक मेरी जवानी तक हई तलक मेरा जमाल तक हई तलक मेरा श्रृंगार तक हई तलक मेरा शबाब तक यूसुफ मैं कब्र चाही तेरे वास्ते यूसुफ मैं समरी तेरे वास्ते यूसुफ मैं प्लानिंग कीती तेरे वास्ते यूसुफ मैं सब कुछ बन फब के सारिया चीज़ां छड़ के तेरे वास्ते कमरे चाही बैठियां आ यूसुफ कहे दुल्हैखा यूसुफ मियां ते सानू प्यार तुहाडा यूसुफ कहे दुल्हैखा ताई सानू प्यार अल्लाह दा नाना बीबी नाना मैं नहीं कम कर सकता वीर जी अपनी जलवती पाक कर लो अपनी खलवती पाक कर लो अगे की आखिया वला तक़तुलू औलाद वला तक़तुलु नफ्स अल्लती हर्रमल्लाहु इल्ला बिल हक कत्ल करना नहीं किसी जान नू मारना नहीं किसी दे उत्ते जुल्म करना नहीं किसी दी गर्दन कटनी नहीं कत्ल करना बड़ा बड़ा गुनाह है जेड़ा नजायज कत्ल करदा है ओदी सजा है कि हमेशा जहन्नम दे अंदर रहेगा अल्लाहु अकबर जिन्हें कत्ल किया सिरात मुस्तकीम तो हट गया आगे फरमाया वला तक़रबू माल अल यतीम यतीम दे माल दे नेड़े नहीं जाना यतीम दा माल नहीं खाना यतीम दे प्लाट ते कब्जा नहीं करना यतीम दा हक नहीं खाना मैं जे तुहाडे कोलों पुछां बेदीन किनू कहंदे ने अगर मैं तुहाडे कोल सवाल करा बेदीन कौन है तुसी कहोगे जी बेनमाजी बेदीन है तुसी कहो जरा कुरान नहीं पढ़दा बेदीन है तुसी कहोगे जड़ा जनाब नेकी दे काम नहीं करदा बेदीन है आपा कुरान को पूछिए खबर कुरान किनू कहंदा फरमाया आराई तल्लजी युकज़्ज़िबु बिद्दीन आराई तल्लजी युकज़्ज़िबु बि या अल्लाह तुसी दसो बेदीन कौन है आराई तल्लजी युकज़्ज़िबु बिद्दीन फ़ज़ालिकल्लज़ी यद्दुल यतीम फरमाया मैं रब फरमाना वा बेदीन होए जड़ा यतीम दा माल खा जावे बेदीन होवे जड़ा यतीम ते जुल्म करे बेदीन होवे जड़ा यतीम दे नाल ज़ियादती करे तुसी की समझ दो माल खा जाना किसी जगह ते किसी दा प्लाट पिया कब्जा अज पटवारी तेरा अज MP तेरा MN तेरा SHO तेरा SI तेरा ते तू जनाब 5 मरले दा प्लाट हड़प करके भैणां दा हक खा के अपनियां बेटियां दा हक खा के गरीबां यतीमां बेवावां मिसकीनां यतीमां दा हक खा के तू समझना भी तू बच रहेगा नहीं हाय मैनू हदीस याद आई यार शेख मुहतरम बैठे ने हदीस पाक अंदर हुंदा एक नबी पाक दा गुलाम सी नबी पाक दा गुलाम सी फौत हो गया ओदा जनाजा न तुसी खूबियां देखो नबी पाक दा गुलाम 1 नबी पाक दा सहाबी 2 मदीने च रहन वाला 3 इमामदार 4 फौत होया इमाम दी हालत अंदर 5 जनाजा नबी पाक ने पढ़ाया 6 अल्लाह दे पैगंबर सलातो व सलाम ने कब्र अंदर उतारिया 7 मैदान जिहाद विच जिहाद करदा शहीद होया 8 शहीद दिनों शहादत दा दर्जा पांदा है ओदा खून दा कतरा बाद अंदर गिरदा है गुनाह पहले माफ हो जाते ने 9 शहीद अपने खानदान दे 70 बंदियां नूं जनाब
رب سفارش کر کے جنت لے کے جائے گا 10 ہائے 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 صحابہ کہندے نے سونیا تہاڈا غلام سی جنت گیا سیدھا؟ فرمایا نہیں۔ فرمایا ایک دن نا مال غنیمت دے وچوں ایک چادر نے چوری کیتی سی تے جدوں قبر چ گیا ہے اللہ نے وہ چادر اگ دی بنا کے اتنے پا دیتی ہے۔ تسی کی سمجھتے مال کھا لینا کسی دا ایویں ہی؟ نمازاں پڑھی جاؤ، لوکاں دا مال کھادی جاؤ، نمازی بھی پکا تے بے ایمان بھی پکا، نمازی بھی پکا تے 2 نمبر نہیں بھائی نہیں۔ برباد ہو جاندیاں نیکیاں اس بندے دیاں جڑا کسی دا حق ماردا، پھر خصوصاً یتیم دا۔ فرمایا ولا تقربوا مال الیتیم الا باللتی ہی احسن، میں یتیم دا مال نہ کھاؤ الا باللتی احسن، مطلب آسن طریقہ کی ہے جڑا بندہ یتیم دی کفالت کردا ہے، کفالت دے دوران جڑا پیسہ دے تے خرچ ہوندا دے تے لگاندا ہے، اس دوران اگر تھوڑا بہت آپ نے ضرورت پہ جائے تو دا مال ضائع کرن دی نیت نال نہیں، اللہ تو ڈر کے تھوڑا بہت استعمال کر سکدا۔ کدوں تک؟ حتی یبلغ شدہ، حتی کہ جوان ہو جائے، جدوں جوان ہو جائے گا تو یتیم نو یتیم دا مال دے دیتا جائے گا۔ کنی فضیلت یتیم دے مال دی اللہ تعالیٰ اپنے ولی تے نبی دی ڈیوٹی لگائی گے۔ دیوار بناؤ، اللہ کیوں بنائیے؟ فرمایا تھلے یتیم دا مال پیائے۔ حضرت خضر نہیں دیوار بنا رہے، تسی منظر تے ویکھو، جناب خضر اٹا لا رہے ہون گے، جناب موسیٰ علیہ السلام گارا ٹو رہے ہون گے۔ یا اللہ نبیاں نو کیڑے پاسے لائے؟ فرمایا چپ کرو، تھلے مال یتیم دا پیا ہے۔ میں دسنا چاہنا کہ یتیم دے مال دی ایڈی قدر ہے، میں یتیم دا مال بچان واسطے نبیاں کو بھی راجگیری کروا سکنا۔ ولا تقربوا مال الیتیم الا باللتی احسن حتی یبلغ اشدہ واوفوا الکیل والمیزان، ناپ تول وچ کمی کرنی نہیں، خریدن والے وٹے ہور، دین والے وٹے ہور ہینج نہیں کرنا، ناپ تول اندر کمی نہیں کرنی، پورا تولنا ہے، پورا دینا ہے، پورا لینا ہے، ناپ تول اندر کمی نہیں۔ اللہ اکبر، اللہ آگے فرمایا وَإِذَا قُلْتُمْ فَعْدِلُوا، جدو گل کرو سچی کرو، گواہی دیو سچی گواہی دیو، جھوٹ نہ بولو، گواہی دے اندر بلو کانا ذا قربا، حتیٰ کہ تواڈے قریبی رشتہ داراں دے خلاف ہی کیوں نہ گواہی ہوے، گواہی پھر بھی حق دی ہونی چاہیے گے۔ اور آخری فرمایا وَبِعَهْدِ اللَّهِ اوفوا، اللہ دے عہد نو پورا کرو، اللہ دا عہد کی گئے۔ نماز پڑھنے نا، نماز اندر ایک عہد کرنے اللہ دے نال کی کہنے ایاک نعبد و ایات تانوں ہوندی ہے نا، یہ تو ساڈے وزیر اعظم پاکستان ماشاءاللہ تانوں یاد کرا دیتی، کرا ہور بھی بڑا کچھ انہیں یاد کرواتا ہے تانوں، وہی تو انہیں تانوں دنے تارے بخا دیتے نے، لیکن ایت بھی یاد کرائی ہے ایاک نعبد و ایاک نستعین۔ اللہ کدی کدی الٹی بھی پڑ جاتی، وہ پتا بھائی، آپ نہیں پتا، آپ تو سیدھی دا پتا۔ ایاک نعبد و ایاک نستعین، اللہ نے بندہ عہد کردا یا اللہ مدد بھی تیرے کو منگنی ہے، عبادت بھی تیری کرنی ہے۔ اور علماء کرام دیتے ہیں نستعین ایاک نعبد و ایاک نستعین مضارع ہے، اور مضارع وہ ہوتا ہے جس میں 2 معنی پائے جاتے ہیں، حال بھی استقبال بھی۔ کیا معنی؟ اللہ اب بھی تجھ سے مدد مانگتے ہیں اور آئندہ بھی تجھ سے ہی مانگتے رہیں گے، اللہ تیری عبادت کرتے ہیں، تیری عبادت کرتے رہیں گے۔ اے اللہ نے عہد جنہیں باہر آ کے مدد کسی اور تو منگی انہیں عہد توڑیا، جنہیں عبادت کسی اور دی کی تھی انہیں عہد توڑیا، جنہیں عہد توڑیا اور صراط مستقیم تو ہٹ گیا۔ فرمایا وَأَنَّ هَذَا صِرَاطِ مُسْتَقِيمًا، اے جے صراط مستقیم۔ اللہ سنوی دیتے چلن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ اے 14 جنوری